میرے نبی دی امی فرماندیاں نیں، دوبارہ سوار آئی، پیر دا دن آیا، جدوں رات ادھی توں ڈھل گئی، مینوں محسوس ہویا میرے پتر دا میلاد ہون آلا اے۔ میں گھر کلی آہی، میں اٹھ کے کمرے وچ آ گئی۔ میرے کمرے دا دروازہ بند اے، میرے دل وچ خیال آیا، کوئی عورت میرے کول ہوندی، میں کلی آں۔ فرماندے نیں، میرے کمرے دی دیوار پھٹ گئی۔ چار عورتاں اندر آئیاں نیں، جنہاں دے قد لمبے نیں، صورتاں نورانی نیں۔ میرے چار چفیرے بہہ گئیاں نیں۔ میں پچھیا، تسی کون ہو؟ عورتاں بول کے آہندیاں نیں، میرا ناں حوا ہے، میں آدم نبی دی بیوی ہاں۔ دوجی فرماندیاں نیں، میرا ناں آسیہ ہے۔ تیجی فرماندیاں نیں، میرا ناں سارہ ہے، میں ابراہیم نبی دی بیوی ہاں۔ چوتھی فرماندیاں نیں، میرا نام مریم ہے، عیسیٰ نبی دی امی ہاں۔ فرمایا، کیویں آئیاں ہو؟ فرماندیاں نیں، آمنہ، شاناں ساڈیاں وی بڑیاں نیں، پر حکم رب دے نال تیرے آن والے لال دیاں دائیاں بن کے آئیاں۔ کیا روحانی تے نورانی منظرنامہ ہے۔ اللہ فرمایا، دوزخ دے بوہے بند کرو، میرا یار آ رہیا ہے۔ جنت نوں سجا دیو، میرا یار آ رہیا ہے۔ دکھیاں دا غمخوار آ رہیا ہے، گناہگار امتیاں دا قرار آ رہیا ہے۔ دروازے بند ہو گئے، جنت سج گئی۔ 70,000 حوراں دا، 70,000 فرشتیاں دا، 70,000 فرشتیاں دا جھرمٹ لے کے سید الملائکہ جبریل امین آ گئے۔ امی جی فرماندیاں نیں، جدوں 4 وج کے 20 منٹ دا ویلا ہویا، امی جی فرماندیاں نیں، ہنیرے جا رہے نیں، نور دا ویلا ہویا ہے۔ خرج منی نور، میرے وجود چوں نور نکلیا ہے۔ میرے وجود چوں نور نکلیا ہے، میرے وجود چوں نور دا ظہور ہویا ہے۔ جدوں میرے وجود چوں نور دا ظہور ہویا، آؤندیاں سرکار نے متھا زمین تے دھریا ہے، اپنی امت نوں یاد کیتا ہے تے فرمایا، رب ہب لی امتی، میرے ربا، میری گناہگار امت دی خیر ہوئے۔ آ سوہنیا محبوبا، میں تیری یادگاری توں قربان جاواں۔ بریلی والے بولے تو فرماندے نیں، پہلے سجدہ پہ روزِ ازل سے درود۔ پہلے سجدہ پہ روزِ ازل سے درود، یادگاری امت پہ ہے۔ سجنا، ایڈے رحمت للعالمین نبی جس نے آؤندیاں سانوں یاد سجدے چ کیتا ہے، تے اوہدی میلاد منان دی عاشقاں کولوں دلیل منگنا ایں؟ جا، اسی بغیر دلیل توں یار دے آؤن دی خوشی کرنا۔ سانوں رب نے او یار عطا کیتا ہے جس نے آ کے پہلے سجدے وچ وی امت نوں یاد کیتا ہے، قبر وچ آخری واری وی امت نوں یاد۔ جس نبی نے غاراں وچ رو رو کے امت دی بخشش دی دعا کیتی ہووے، کتاباں وچ آوندا ہے، جدوں ایہہ آیت نازل ہوئی نا، "وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا"، کہ اللہ فیصلہ کیتا ہے، ہر کسے پل صراط توں ضرور لنگھنا ہے۔ تے حضور ترے دن روندے رہے۔ تو آپ نوں کی لگدا ہے، حضور اپنے توں روندے ہیں کہ میں پل صراط توں نعوذ باللہ کیویں لنگھنا ہے؟ اوئے نہیں اوئے، حضور ساڈے توں روندے ہیں۔ تے حضور چپ اودوں کیتے جدوں رب فرمایا، سوہنیا، جبریل پر وچھائے گا، تسی ہتھ اٹھایا جے، تہاڈی ساری امت پار لنگھا دیاں گے۔ اس نبی دے میلاد دی سانوں خوشی ہے بھائی، چاء چڑھیا ہویا۔ سارے میلاد کریا کرو۔ جتنا جتنا ممکن ہووے خرچہ کیتا کرو، برکت وی ہوندی ہے، برکت وی ہوندی ہے میلاد تے خرچ کیتے۔ برکت نہ وی ہووے تے سانوں اپنے محبوب نال پیار ہی اینا ہے، اسی حضور واسطے خرچ کرنے آں۔ برکت دی نیت وی نہیں، برکت دی نیت وی نہیں، ساڈے حضور نال پیار دی نیت ہے، برکت سائیاں دی صدقے آپے ہی آ جائے۔